عزیزان گرامی قدر حضرات امام علی مقام نکلے شاعران دا گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا کوئی نہیں گھران اے چھڑے جویں فاطمہ دا مہینوار آپ فرماندے نے ٹریا کوئی نہیں گھران اے چھڑے جویں فاطمہ دا مہینوار ٹریا اے تے جگر حسین دا جان دائے کیویں دے کے بچی نو پیار ٹریا تے روندہ ہویا حسین ذیشان سائے میں جندرے اماں دے اجرے نو